اللہ پاک نے 7 خواتین ہی کیوں 15 بیٹے اور بیٹیاں عطا فرمائے. اب حضرت کچھ فرما لو. آپ دی سب تو پہلی شادی امام حسن دی صاحبزادی جنہاں دا نام فاطمہ سی انہاں نال حسن مسنہ دی بہن. اس شادی دی صورت وچ آپ نو اللہ نے امام محمد الباقر جیسے بیٹے تو نوازے. حضرت امام محمد الباقر سادات وچ پہلی شخصیت سن جڑے باپ اور ماں کی طرفوں سید سن نجیب الطرفین حسین حسنی اور حسین. یا والد کی طرف حسینی سن اور والدہ کی طرف حسنی سن. امام زین العابدین نے دوسری شادی واقعہ کربلا تو بعد کی. ٹوٹل آپ دیاں 7 خواتین بچوں 15 اولاد. دوسری شادی آپ نے اور انہوں نے ایک ہی سیدزادی سندھ دی اے جڑا ساڈا سندھ اتھوں دی ایک عورت سن جندہ نام سی انہاں نال فرمائی. کوئی بڑا خوش نصیب و خاندان ہوئے گا جنہاں دی رشتہ داری امام زین العابدین. وہ پتہ نہیں کون نے انہاں دے بارے تاریخ وچ میں نہیں پڑھ سکیا کہ اس مائی صاحبہ دا تعلق سندھ دے کس خاندان نال سی، مگر تمام مورخین دا اتفاق اس مائی صاحبہ وچوں اللہ نے آپ نو حضرت امام زید عطا فرمائے. حضرت زید بہت بڑے عالم سن اور بہت بڑی فاضل شخصیت سن. اپنے زمانے دے کبار علماء نے انہاں کولوں علم حاصل کیتا ہے. حضرت زید اور حضرت زید کی طرف ہی ایک منسوب حدیث شریف کی کتاب بھی دنیا دے اندر موجود ہے، مسند امام زید. حضرت امام زید نے ہشام بن عبد الملک کے خلاف علم جہاد بلند کیتا اور کوفے دے لوگاں نے انہاں دا ساتھ دیتا. تاریخ میں ایک جملہ لکھا ہے، امام جعفر الصادق نے فرمایا سی کہ چچا جی کوفے والے تے عراق دے لوگاں تے اعتبار نہ کرو، انہاں پہلے بھی ساڈے نال دھوکھے کیتے. اگر امام زید نو انہاں نے تسلی دیتی سی. این جنگ دے موقع تے انہاں نے امام دے سامنے ایک مطالبہ رکھا کہ تسی ابو بکر تے عمر تو اظہار بیزاری کرو، انہاں تے تورا کرو، اظہار بیزاری کرو تے اسی تواڈے نال ہاں. مگر امام نے فرمایا کہ میں انہاں بزرگاں دے خلاف اپنی زبان وچوں کوئی لفظ نہیں نکالاں گا کہ ساڈے اسلاف دا طریقہ نہیں ہے. تو کوفہ دے سارے لوگ انہاں چھوڑ گئے، 200 بندے صرف نال رہ گئے. آپ نے اس کے باوجود بنو امیہ دے اس بادشاہ دے خلاف لڑائی کی تھی اور مرتبہ شہادت تے فائز ہوئے. حضرت امام زید دی اولاد دنیا دے اتے موجود ہے، پاکستان دے اندر بھی موجود نے.
زیدی بجنوری کہلاندے نے ساڑھے اتنے مسایا واربرٹ نے اتنے بھی انہوں دی اولاد موجود ہے، اور مختلف جگہ تے جڑے زیدی نے وہ یا انہوں دے پیروکار ہوندے نے یا انہوں دی اولاد ہوندے نے جنہ دے نام نال زیدی لکھیا ہو، وہ یا تے انہوں نے امام مندے کیونکہ آل تشیع دا ایک فرقہ حضرت زید نو امام مندہ ہے اور زیدیہ کہلاندے، اور جو امام باقر نو امام مندے وہ اثنا عشری کہلاندے۔ عزیزان محترم، امامت کا مسئلہ بھی عجیب ہے۔ اسی اہل سنت و جماعت امام حسن اور حسین دی ساری اولاد نو امام مانتے۔ ٹھیک ہے جی، اللہ تعالی آپ اور مینو تمام آل رسول دی محبت نصیب کرے۔ اسی یہ نہیں آتے بھی 11 نے 12 نے 1200 بھی نے جڑے سید حضور دی آل نے حسن حسین دی اولاد نے اسی انہاں دے ساڈے وہ امام اسی وچوں کہانی ونڈ کرن دی کہہ لیں۔ اسی داتا صاحب نو بھی امام مننے تے غوث پاک نو بھی امام مننے، اسی حسن مسنہ نو بھی امام مننے، امام حسن دے بیٹے اسی انہوں نے بھی امام مننے، اسی حضرت زید نو بھی امام مننے، مولا علی دے 18 پتر نے اسی 18 دے 18 نے امام مننے، لہذا ساڈی گنتی کوئی نہیں بھائی صاحب۔ نبی کا جو غلام ہے ساڈی گل بھاجی اتنے مکی۔ حضرت امام محمد الباقر بہت بڑی علمی شخصیت نے۔ اب آپ حضرات اس مسئلے کو سمجھو اور یاد فرماؤ۔ حضرت عمر دے دور میں ایران وچوں 2 شہزادیاں آئی، انہوں نے ایک دا نکاح حضرت امام حسین پاک نال ہویا اور دوسری بہن دا نکاح حضرت ابو بکر دے بیٹے محمد بن ابو بکر نال ہویا۔ اب محمد بن ابو بکر زندگی مولا علی سرکار دے گھر گزاری، امام حسن کیونکہ انہوں دی والدہ نال